بندے دی عزت مال تے دولت نال نہیں ہوندی، بندے دی عزت اصولاں نال ہوندی ہے۔ دولت عزت دا معیار نہیں، نہ دولت وچ سکھ ہے، اس وجہ توں پریشان نہ ہویا کرو۔ پریشانیاں کڈھ دیو اپنے دلاں چوں کہ ساڈا مال فلانا ہے، سانوں دولت نہیں ملدی، سانوں فلاں نہیں ہو رہیا۔ ساڈا کم کوشش کرنا ہے، اگوں جویں رکھے اوہدی اپنی مرضی۔ ساڈا کم ہے کوشش کرنا، رزق حلال دی کوشش کرنا، عبادت ہے، کرو، لیکن دنیا دے پچھے نہ دوڑو۔ ایہہ دنیا چند روزہ ہے، اسی ایتھے رہنا ہے تے ٹر جانا۔ اک آرزو زندگی اچ کریا کرو، یا رسول اللہ، کملی والیا، تسی راضی ہویا جے تے آ جدوں مرن لگیے سانوں اک واری دیدار کرا چھڈیا جے۔ اینی کو گل ذہن اچ رکھیا کرو، باہلا دیوے تے تاں وی سبحان اللہ، تھوڑا دیوے تے تاں وی سبحان اللہ۔ جے او باہلا چا دیوے تے تاں وی آکھیا کرو تیری مہربانی مالکا، جے تھوڑا چا دیوے تے آکھیا کرو تاں وی تیری مہربانی ہے سوہنے۔ پریشان نہیں ہونا چاہیے۔ بس ایہہ خواہش کریا کرو، یا رسول اللہ، تہاڈی اتباع تے تہاڈی محبت نصیب ہو جائے۔ عزیزانِ گرامی قدر، شاعر نے کمال دی خواہش دا اظہار کیتا ہے۔ اک اور عرض کروں میں میرے مولا، جب مروں میں، کلمہ آپ کا پڑھوں میں، بعد اس کے یہ کہوں میں، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، صلوات اللہ علیکہ، اے صبا مدینے جانا، اے صبا مدینے جانا، اے صبا مدینے جانا، میرا ماجرا سنانا، اے صبا مدینے جانا، میرا ماجرا سنانا۔ شہنشاہ دو جہاں نام پڑھتا ہے تیرا دیوانہ، یا نبی سلام علیکہ۔ پڑھیے، یا نبی سلام علیکہ، یا رسول سلام۔ یا رسول اللہ، ساڈی تے حاضری ہو نہیں سکدی پئی۔ کملی والیا، جے تسی کرم چا کرو، اے صبا مدینے جانا، اے صبا مدینے جانا، میرا حال دل سنانا۔ جو دل دا حال ہے، ہوا دے ذریعے نال پہنچا سکدے ہو۔ اے صبا مدینے جانا، میرا حال دل سنانا، اور کہنا شہنشاہ دو جہاں نام پڑھتا ہے تیرا دیوانہ، یا نبی سلام۔